پرواز دے تابع کھبلاٹاں بنیاں ہوئیاں۔ باز ہو کے نہ پرواز دے تابع کھبلاٹاں بنیاں ہوئیاں۔ بھئی سوکھے سجن ندیم دسیندے ہی نہیں، جو اکھیں سدھیاں بنیاں ہوئیاں۔ تے لیکاں ہتھ اچ عمر دراز دیاں، بھئی کیویں آکھاں بنیاں ہوئیاں، جو میرے سائیاں میرے مرن دیاں ہن منتاں منیاں ہوئیاں۔ کوئی زور تالی نال استقبال کرو۔ تہاڈی تالیاں دی گونج تشریف لے آ رہے نیں، بہت ہی خوبصورت شہر بھانے توں تشریف لے آئے نیں۔ بڑی مہربانی انہاں دے آمد تے، انہاں دے اٹھیون توں لے کے سٹیج تے پہنچدے تائیں سارے سامعین دی میرے سمیت تالیاں نہیں رکنیاں چاہیے۔ جناب حاجی محمد افضل ناز صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ احباب ذی وقار، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیر فقیر دی حاضری۔ جیہڑے چند منٹ میں نوکری دیساں، نہایت توجہ نال سماعت فرماونا۔ شعراء کرام دی اجازت لیندے ہویاں، سادات دی اجازت لیندے ہویاں، اور جیہڑے تسی چار بھرا بیٹھے ہو، تہاڈے کولوں اجازت لیندے ہویاں میں نوکری دا آغاز کرساں۔ تخلیق کردگار کو دیکھا ہے بارہا۔ تخلیق کردگار کو دیکھا ہے بارہا، شبیر انتہا ہے خدا کے کمال کی۔ جب تک خدا رہے گا، رہے گی حسینیت، کتنی دراز عمر ہے زہرا کے لال کی۔ لنگاہ صاحب، ذکر شبیر میں آنے سے بقا ملتی ہے۔ یہ توجہ دا طلبگار بھائی۔ ذکر شبیر میں آنے سے بقا ملتی ہے، در عباس پہ جانے سے وفا ملتی ہے۔ ہو کے شرمندہ جو آئے کبھی کوئی حر کی طرح، شبر خان، ہو کے شرمندہ جو آئے کبھی کوئی حر کی طرح، ایسے انسان کو زہرا سے دعا ملتی ہے۔ ایسے انسان کو زہرا سے دعا ملتی ہے۔ بابا، حر دی اکھ بے حیا نہیں ہوندی، کنہاں دی اکھ وچ حیا وی ہوندی۔ بابا، حر دی اکھ بے حیا نہیں ہوندی، کنہاں دی اکھ وچ حیا وی ہوندے۔ کسے دے سر تے تاں وسدی پئی اے، کئی تاں صاحب وفا وی۔ ناز ناویں حیاتی لا کے، کٹا کے بازو وفا کریندن۔ توں سارے یوسف دے بھائی نہ سمجھیں، عباس ورگے بھرا۔ اسے گل تے بھائی اک نعرہ ہونا چاہیے، نعرہ حیدری۔ جی۔ توں سارے یوسف دے بھائی نہ سمجھیں، عباس ورگے بھرا۔ بابا، سجناں دا اس دور وچ سجن مندا منگن لگ پئے۔ بھائی، سجناں دا اس دور وچ سجن مندا منگن لگ پئے نیں۔ اوئے لج تے پت دی رت وچ لوکی پگاں رنگن لگ پئے نیں۔ بھائی، ناز پریتاں جگ توں گئیاں، سانگے بے اعتبارے نیں۔ اوئے سپاں دی کی ذات پنیوے، بندے ڈنگن لگ پئے نیں۔ بھائی اقبال میرانی، زمانہ جھک کے سلام کردا اے، بخت جے تائیں نال ہوندا اے۔ زمانہ جھک کے سلام کردا اے، اے بخت جے تائیں نال ہوندا اے۔ خدا توں ڈر کوئی خدا دے بندیا، عروج نوں وت زوال ہوندا اے۔ تے شراب پیون حرام ہویا، شراب پیون حرام ہویا، اے توں وی آہنا تے میں وی آہنا۔ شراب پیون حرام ہویا، شراب پیوݨ حرام ہویا، ایہہ توں وی آہنا تے میں وی آہنا۔ جے لہو غریباں دا روز پیویں، توں ایہہ دس او حلال ہوندا ہے؟ بہت مہربانی جناب، بہت شکریہ بھائی صابر شبر خان، وسدے رہو، حیاتی ہووے ساریاں دی، مولا تہانوں ساریاں نوں سلامت رکھے۔ جے ہووے موڈ تاں ہک نظم تہانوں چھوٹی جہی سنا چھڈاں۔ لبوں پہ تبسم، نگاہوں میں بجلی، قیامت کدھر سے چلی آ رہی ہے۔ خدا کے لیے اپنی آنکھوں کو روکو، میرے دل کی دنیا لٹی جا رہی ہے۔ صحیح نظم حاضر ہے کہ مکھ توں پردے ہٹا، میری کر نہ فکر زندگی دا، تے اج مینوں لا لین دے۔ علی رضا دانش، آفتاب سیال، اس طرح ہی کوئی نہیں، پتہ نہیں کتھے بیٹھے۔ اچھا، ٹھیک ہے، اتھائیں پھر جاسو۔ سائیں، مکھ توں پردے ہٹا، میری کر نہ فکر زندگی دا، تے اج مینوں لا لین دے۔ او توں جو ٹر کے محلاں چوں اج آ گیا، جھونپڑی مینوں سانول سجا لین دے۔ توں جو ٹر کے محلاں چوں اج آ گیا ایں، جھونپڑی مینوں سانول سجا لین دے۔ چنبہ، مروت، چنبیلی، گلاباں دے سنگ رات دی رانی صندل مہکدے ہوون۔ چنبہ، مروت، چنبیلی، گلاباں دے سنگ رات دی رانی صندل مہکدے ہوون۔ اجڑے گلشن تے مڑ آ بہاراں ونجن، اجڑے گلشن تے مڑ آ بہاراں ونجن۔ نالے کوئل پپیہے چہکدے ہوون۔ او کاہلا توں نہ پویں آئے میرے دلربا، مینوں جنت دا منظر بنا لین دے۔ توں جو ٹر کے محلاں چوں اج آ گیا، جھونپڑی مینوں سانول سجا لین دے۔ تے سائیں، چاندنی رات، 14ویں رات چن تے وی جوبن ہووے۔ 14ویں رات چن تے وی جوبن ہووے، آسمان تے چمکدے ستارے ہوون۔ 14ویں رات چن تے وی جوبن ہووے، آسمان تے چمکدے ستارے ہوون۔ چاروں پاسوں ہواواں معطر ہوون، خوبصورت سجیلے نظارے ہوون۔ او میرا بھولا سجن، تیرے کرساں سگن، گھول ہنجوں چ مینوں ہلا لین دے۔ توں جو ٹر کے محلاں چوں اج آ گیا، جھونپڑی مینوں سانول سجا لین دے۔ تے ڈینگا صاحب، وک وکا کے مصر دے بازاراں وچوں، بھائی ندیم، توجہ، جناب حاجی عبداللطیف شیدائی صاحب، وک وکا کے مصر دے بازاراں وچوں، قمر عباس زمن، وک وکا کے مصر دے بازاراں وچوں بعد مدت دے جیویں کناں ویکھنا ہے۔ جبر خان، بعد مدت دے جیویں کناں ویکھنا ہے۔ اوئے روح میرا کملا جھلا ترکدا رہوے، اکھیں کوہ دور وانگوں سماں ویکھنا ہے۔ روح میرا کملا جھلا ترکدا رہوے، اکھیں کوہ دور وانگوں سماں ویکھنا ہے۔ او سڑ کے ہوساں سواہ یا میں زندہ رہساں، مینوں اپنا نصیب آزما لین دے۔ توں جو ٹر کے محلاں چوں اج آ گیا، جھونپڑی مینوں سانول سجا لین دے۔ تے شبر خان، اے میرے رب اکبر تیرا شکریہ، اے میرے رب اکبر تیرا شکریہ، ساتھ سانول سلونے دی دید ہو گئی۔ اے میرے رب اکبر تیرا شکریہ، ساتھ سانول سلونے دی دید ہو گئی۔ نواں سکھاں دا سورج طلوع ہو پیا، نواں سکھاں دا سورج طلوع ہو پیا، ناز اج تاں غریباں دی عید ہو گئی۔ او تیری صورت نوں رج رج کے مڑ ویکھساں، تیری صورت نوں رج رج کے مڑ ویکھساں، پہلے اکھیں نوں وضو کرا لین دے۔ او توں جو ٹر کے محلاں چوں اج آ گیا، جھونپڑی مینوں سانول سجا لین دے۔ شبر خان، او کدے گئے دور ویراگاں دے، او کدے گئے وقت وفا دے۔ او کدے گئے دور ویراگاں دے، تے او کدے گئے وقت وفا دے۔ جداں سک دیاں جوگاں جپدیاں ہن، کھوہ واہنے شرم حیا دے۔ بھئی جداں سک دیاں جوگاں جپدیاں ہن، کھوہ واہنے شرم حیا دے۔ تے جنہاں صدق دی فصل پکاونی ہا، بھئی جنہاں صدق دی فصل پکی۔ بھئی جیویں آندا وقت نبھا اے، انج کوئی نہ سرونا دیساں تے اوندے سجن جے عقل دنا اے۔ تے شبر خان، کئی رل گئے وچ صحراواں دے، کئی غرق جناں اچ تھی گئے۔ بھئی کئی رل گئے وچ صحراواں دے، تے کئی غرق جناں اچ تھی گئے۔ کئی چڑھ گئے عشق دی سولی تے، کئی زہر دا پیالہ پی گئے۔ تے پئی خاک چمیندی اے قبراں دی، پئی خاک چمیندی اے قبراں دی، مویاں نوں اجر ڈھہی گئے۔ او واہ قسمت ناز غریباں دی، ساڈے جیندیاں قدر کری گئے۔ شبر خان، کدی سمنا سکھ دیاں سیجاں تے، تے کدی ہونی دکھ دی پنڈ مگروں۔ کدی سمنا سکھ دیاں سیجاں تے، کدی ہونی دکھ دی پنڈ مگروں۔ کدی بھکھیاں رہ کے ڈنگ تھکنے، کدی ہونا گھیو تے کھنڈ مگروں۔ کدی بھکھیاں رہ کے ڈنگ تھکنے، کدی ہونا گھیو تے کھنڈ مگروں۔ رنگ ڈٹھے ناز میں سنگتاں دے، کدی دم دا دم، کدی ترنڈ مگروں۔ آخر دے وچ ہک چھوٹی جہی غزل مڑ گیا۔ بھائی لطیف صاحب تشریف فرما ہے۔ بابا کس دی خاطر دیس دی میں خاک چھانی یاد نہیں۔ کس دی خاطر دیس دی میں خاک چھانی یاد نہیں۔ پوہ نہ پچھ بربادیاں دی کائی کہانی یاد نہیں۔ شبر خان، یاد نہیں پر لوک آہدن کوئی تیرا ہمدرد ہا۔ زمان پتر بھائی، یاد نہیں پر لوک آہدن کوئی تیرا ہمدرد ہا۔ بنیا ہوسی بختاں دے وچ ہن او ہانی یاد نہیں۔ تے بے کسی دا بھار میرے موڈھیاں تے ویکھ کے، سائیں بے کسی دا بھار میرے موڈھیاں تے ویکھ کے، ڈھیر ہکو جیڈیاں دی بھنی ڈھانی یاد نہیں۔ تے جذبیاں دے نال میری سوچ وی اے مر گئی۔ سائیں جذبیاں دے نال میری سوچ وی اے مر گئی۔ کون آیا کتنی واری کوئی مکانی یاد نہیں۔ تریہہ محبت دی ستایا اک تاں چیتا رل گیا۔ پر ہن تاں رہندا ناز مینوں پیتا پانی یاد۔ دو چار بولیاں۔ بوٹا بیر دا کی ویہڑے وچ جمیا۔ بھائیا بوٹا بیر دا کی ویہڑے وچ جمیا، ہمیشہ رہندا ہے ہول وگدا۔ بوٹا بیر دا کی ویہڑے وچ جمیا، ہمیشہ رہندا ہے ہول وگدا۔ تے لنگھے گلی وچوں جداں ونجارا، لنگھے گلی وچوں جداں ونجارا، میں روواں اسے گٹ ویکھ کے۔ میں روواں اسے گٹ ویکھ کے۔ تے چنگا نیڑے شریکاں نوں او جھلیا، چنگا نیڑے شریکاں نوں او جھلیا، دھی نوں کچہری چاڑھ۔